السلام علیکم دوستو، پنجابی شوق چ خوش آمدید کہنے آں تے حاضر آں اج دی اک نویں ویڈیو دے نال۔ تے ٹائٹل دیکھ کے تہانوں پتہ چل گیا ہونا کہ اج دی ویڈیو ہیگی اے بلی بریڈ دے اپر آ، بلی بچیاں دے متعلق آ۔ ایہہ خالد بھائی نیں ساڈے، باہر ہوندے نیں تے اوہناں نے میرے کول بلی بچیاں دا جوڑا جیہڑا ہیگا پرچیز کیتا سی۔ تقریباً 1 مہینہ ہو گیا، بچے اودوں کوئی 15، 16 دناں دے ہونے، چھوٹے جیہے بچے سیگے۔ تے خالد بھائی نے کہیا سیگا کہ ارسلان بھائی، تسیں اپنے کول منگوا کے رکھ لوو، تھوڑے بچے بڑے ہو جان، کھان پین لگ پین تے فیر اسیں یا لے جاواں گے تہاڈے کول آ کے تے یا تسیں بھیج دیو۔ تے اوس سلسلے چ ہی اج دی ویڈیو بنا رہے ہیگے آں۔ ماشاءاللہ اوہناں دے بھائی جیہڑے ساڈے کول حاضر ہوئے نیں اج، اپنا تہانوں تعارف کروان گے، کیہڑے شہر چوں آئے، کیہڑے علاقے چوں آئے نیں تے بچے لین واسطے آئے۔ تے ایہہ وی تہانوں دساں گے کہ جیہڑی چیز دکھائی اے ایہناں نوں، اوہی پہنچائی اے یا اوہناں چوں کوئی فرق آ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ راحیل بھائی، سب توں پہلے تے اپنا تے اپنے گراں دا تھوڑا جیہا تعارف کروا دیو، شہر دا تعارف کروا دیو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جناب، میرپور آزاد کشمیر سے میرا تعلق ہے، میرپور آزاد کشمیر سے۔ جناب، ہم ارسلان بھائی سے، بھائی میرے نے کتے لیے تھے باہر سے آن لائن، اور آج ہم آئے ہیں ادھر ان کے پاس۔ ماشاءاللہ بہت اچھے جناب، ہم نے دیکھے وہی چیز ہے، وہی ہے۔ جو تہانوں دکھایا سیگا بچے، تہانوں اوہی چیز سیگے؟ جی، وہی چیز ہے، وہی دکھائی تھی، وہی ملی ہے۔ اور بہت اچھا ویلکم بھی کیا انہوں نے ہمیں، کھانا شانا بہت اچھے طریقے سے، عزت بھی کی۔ ساڈے مہمان ہو، بھائی ہو ساڈے تسیں، اوہ گل نہ کرو تسیں، اوہ چھڈ دیو۔ بہت اچھے ہیں جناب، صحیح ڈیلنگ کرتے ہیں، اس میں کوئی خراب ڈیلنگ نہیں ہے۔ کوئی تہاڈے نال دھوکا، کوئی جھوٹ فریب نہیں، کوئی تہانوں جگہ دا مسئلہ نہیں دسیا، جو تہانوں لوکیشن دسی اپنی ایگزیکٹ، تسیں آسانی نال پہنچ گئے۔ بالکل سر، بالکل۔ تے اپنا راحیل بھائی، سانوں ایہہ وی دسیو کہ جیہڑے بچے تہانوں دکھائے سی اسیں ویڈیو دے وچ، ماں باپ بچے، اوہی بچے تہانوں دتے نیں جناب؟ جی جی سر، وہی ہیں۔ کوئی اوہناں وچ دو نمبری یا غلط بیانی تے نہیں سی ہیگی؟ بالکل، کوئی دو نمبری نہیں جناب۔ تے ایہہ راحیل بھائی لین واسطے ساڈے کول حاضر ہوئے آ۔ کوشش میری سیگی کہ میں آپ جاواں تے میرپور دیاں کوٹھیاں ویکھاں۔ خالد بھائی نے کہیا وی سی، مگر چلو، مینوں زیادہ خوشی ہوئی میرے کول چل کے آئے ہیگے۔ تسیں میری پچھلی ویڈیو چ ویکھو گے کہ میں اپنا نا اک دن دے وچ دو ویڈیو کیتیاں تے صبح دا میں نس بھجائی چ لگا۔ 11 وجے دا میں اوتھے گیا ہویا اپنا سٹیشن تے، تقریباً 3:30 وجے گڈی سیگی جیہڑی، جیہدے وچ کراچی واسطے میلینوئس بچہ رکھوایا سیگا تے واپس آیا تے نکلن دے انتظار چ سی، میرا انتظار کر رہے سی راحیل بھائی ہونی، باقی تے بالکل فری ہو کے بیٹھے سی۔ تے دوستو، ہن تہانوں ویڈیو چ بچے وی چیک کروانا بلی، جیہڑے تہانوں بچے سیل کیتے آ۔ جو چیز دکھائی آ، ساڈا ریٹ طے ہویا، اوہناں نے مینوں پیسے بھیجے، ہر چیز ہوئی تے اوہ اپنا اج ایہناں دے بھائی ساڈے کول حاضر ہوئے نیں۔ تے راحیل بھائی، ساڈی دعا وی اے، اللہ کرے تہاڈے کول جوڑا جا کے پلے، اچھا تیار ہووے۔ انشاءاللہ۔ تسیں لڑاؤ، راکھی کرواؤ، سانوں اس گل نال کوئی نہیں۔ بہرحال ساڈی دعا وا ہیلدی رہن، سوہنے رہن، پھردے تردے رہن، سانوں دیکھ کے خوشی ہوئے گی۔ بالکل۔ اور انشاءاللہ تعالیٰ وقتاً فوقتاً ایہناں کول ویڈیو منگوا کے وی تہاڈے نال شیئر کردے رہواں گے۔ پچھلے ویڈیو دے وچ میں اک اپنا مینٹل کتا دتا سیگا پنڈی اپنے بھائی نوں، سکندر رؤف نوشہرے والے نوں۔ اوہ ماشاءاللہ بہت ہی پیارا تیار ہو رہیا بلی بچہ۔ اوہدی ویڈیو وی میں تہاڈے کول سکندر بھائی کول منگوا کے شیئر کراں گا کہ کداں دیاں چیزاں میں لوکاں نوں دینا واں۔ جے میں اوہناں کول پیسے جائز لینا تے چیز وی اوہناں نوں کوالٹی والی دینا، اور انشاءاللہ تعالیٰ اوہناں دی امیداں تے وی پوری اتردی اے۔ تے ہن تہانوں بچے چیک کروانے آں، تہانوں بچے دکھانا کہ کیہڑے بچے جیہڑے ایہناں نے بلی دے میرے کول لئے آ۔ ٹھیک اے، ایہہ اوہی بچے نیں جیہڑے اک دفعہ میں مینٹل دی ویڈیو چ دسیا سیگا کہ میجر خادم والا جیہڑا پیئر میرے کول موجود ہیگا وا، ایہہ اوہدے بچے آ۔ ٹھیک اے، ایہہ چیک کر لو تسیں جناب۔ علی بھائی، ذرا اچھے طریقے نال لاگے آ کے دکھاؤ۔ ایہہ میل جے، ٹھیک اے، ایہہ میل آ تے ایہہ فیمیل آ۔ جوڑا وا، ہیگے دوویں سکے بھین بھرا وا، اکو ماں پیو دے آ، میجر خادم والے کتے دے آ۔ میں اک دفعہ ویڈیو چ ذکر کیتا سیگا کہ میرے کول اک پیئر پیا، اوہ مینٹل والی ویڈیو چ ذکر کیتا سی کہ میرے کول صرف اکو پیئر رہندا وا تے جیہڑا سیل واسطے، باقی سارے بچے سیل ہو گئے۔ ایہہ اوہناں پیئر دے وچوں ہی نا اپنا ہیگا وا، اوہی اک پیئر سیگا جیہڑا رہندا سیگا۔ علی بھائی، نیچے ذرا بیٹھ کے وی دکھا دیو۔ ٹھیک اے، ایہہ رائٹ سائیڈ والا میل جے، ایہہ فیمیل اے۔ چیک کر لو ماشاءاللہ کوالٹی، تسیں دم چیک کرو ایہناں دی۔ ماشاءاللہ جی، بالکل ہی، بالکل پتلی توں پتلی دم آ۔ چمڑی تسیں ایہناں دی دیکھ لو، ایہہ لو، چیک کر لو، جداں مرضی دیکھ لو، تسلی کر لو۔ اگوں ایہناں دے مقدر آ جی۔ جنے دن میں رکھے آ بھائی، ماڑی چنگی جداں دی وی پاندا رہیا، ایہناں نوں زندہ صحیح سلامت دے دتے آ بھائی، ٹھیک آ۔ تے ماشاءاللہ چیک کر لین۔ اوہی چیز اے۔ تسیں، میں مذاق کر رہیا سیگا، جدوں کسے دی امانت پئی ہووے نا اپنے کول راحیل بھائی، اوہدی فکر بندے نوں اپنے جانور نالوں زیادہ ہوندی اے۔ بالکل، ایہہ تے ہے۔ کیونکہ اج دا دور آ میرا ویر، کوئی بندہ وی حرام نہیں کماندا، پتہ نہیں کداں کداں کوئی پیسے کما کے جوڑ کے تے اپنے شوق پورے کردا۔ جداں اسیں زیرو توں شروع ہوئے آں، الحمدللہ کرم اللہ تعالیٰ دا، اج اچھے خاصے جانور رکھے، اپنا سیٹ اپ بنایا تہاڈی دعاواں نال۔ تے کوئی بندہ وی نہیں ہیگا کہ جیہڑا کردا ہیگا۔ میرے کول امانت آ جائے، مینوں دگنی ٹینشن ہوندی اے، اپنیاں نوں بعد چ پاواں کہ ایہناں نوں پہلے پاواں بھائی، فکر ہوندی اے کہ ایہہ ضائع نہ ہو جان۔ حالانکہ ضائع ہو گئے تے مالکاں دے آ، مگر فیر وی دیکھو دکھ ہوندا وا۔ پنجابی شوق بنایا لوکاں دا شوق اپر لے کے آن واسطے، نہ کہ نقصان فائدہ کروان واسطے۔ تے راحیل بھائی، ویڈیو دے اینڈ وچ تسی ساڈے چینل دے متعلق، پنجابی شوق دے متعلق کجھ کہنا چاہو گے تے اوہ ساڈے دوستاں نوں کوئی میسج دینا چاہندے آ، شوق دے حوالے نال، بولیاں دی لڑائی دے حوالے نال، کسے قسم دا تہاڈا کوئی ایسا پیغام جیہڑا کتیاں دے شوق دے حوالے نال تسی پہنچانا چاہو، تے انشاءاللہ ایہہ تہاڈا پورے پاکستان چ نہیں، پوری دنیا چ میسج جائے گا۔ جناب، میں ایہی کہہ سکنا جناب، تسی اگر کوئی وی چیز کتا لینا چاہو، تساں ارسلان بھائی نال رابطہ کرو، بہت اچھی ڈیل کرنے نیں، ویلکم وی کرنے جناب، خدمت وی کرنے، بہت اچھے نیں انشاءاللہ۔ انہیں جناب نیکسٹ ٹائم اگر انشاءاللہ کشمیر آون، انہیں سارا کشمیر پھراساں۔ آواں گے، انشاءاللہ تعالیٰ آواں گے۔ انشاءاللہ جناب۔ میرپور ویکھنی ساڈی خواہش اے۔ تہانوں میرپور پورا وکھاواں گے جناب۔ بہت اچھے بندے نیں جناب، اسی جتنی وی تعریف کرو کم اے۔ نہیں، نہیں جناب۔ نائس جناب، بہت اچھی ڈیلنگ کیتی اے اوہناں جناب، اوہی چیز اے، اوہی دتی اے۔ باقی تاں نیٹ اپر کافی ڈرامہ ہوندا اے، پر ایہہ جیہڑا نا صحیح ڈیلنگ کردے نیں، صحیح چیز دیندے نیں، جیہڑی چیز وکھاندے نیں اوہی ملے گی تہانوں جناب، ایہہ ٹینشن نہ لوو تسی۔ تے شوق دے حوالے دے نال آخر اپنا تسی تھوڑا جیہا اپنی ڈیٹیل وی سانوں دس دیو کہ ایہہ خالد بھائی نوں شوق آ کہ تسی وی نال شوق دے وچ حصہ رکھدے آ؟ جی، میں وی بہت حصہ رکھنا۔ میں ایہہ ذمہ داری ہن تہاڈی، تیار تسی کرنے آ۔ جانور میں زیادہ لڑاندا نہیں آں، جانوراں نال پیار کردا، زیادہ میرا شکار دا شوق ہوندا اے۔ ایہہ جناب خالد بھائی دی شوق سی تے میں اج تہاڈا شوق اسی وی پورا کراں گے۔ پورا کراں گے انشاءاللہ۔ انشاءاللہ اسی پالاں گے۔ باقی انہاں دے آندیاں تک تے ماشاءاللہ اللہ زندگی کرے، چنگے بھلے جوان ہو جان۔ چنگے بھلے ہو جان گے۔ باقی زیادہ میں شکار دا شوق ہوندا اے، زیادہ شکار کردے آں، لڑاندے نہیں آں، شوق نال۔ جانوراں وغیرہ دا شکار، اوہ وی تھوڑا جیہا چلو دوستاں نوں ویڈیو چ دس ای دیو ہن تسی، فیر پتہ نہیں کدوں ملاقات ہونی اے۔ کیہڑے جانوراں دا مطلب شکار؟ باہرلے دا شکار ہوندا اے، سیہ دا شکار ہوندا اے، اس توں بعد جناب مور دا شکار ہوندا اے، ہور کافی چیزاں جنگلی۔ ایہہ تہاڈے جنگلاں چ اودھر ہے وی کافی چیزاں نیں؟ جی، کافی چیزاں نیں اس کشمیر وچ، کافی چیزاں۔ اگے کھرٹا لگے جاؤ تساں، ادھر کافی سیڈ ایریا وے، ادھر بہت شکار اے۔ اساں نے علاقے سیہ اے، باہرلا وے، ایہہ جنگلی ککڑ وی ہن۔ یعنی کافی مطلب شکار دے حوالے نال چیزاں ہیگیاں۔ چلو انشاءاللہ جے اسی آواں گے تے اک دو دن رہ کے کچھ شکار دا گوشت کھا کے آواں گے۔ انشاءاللہ جناب۔ کیونکہ دوستو، بڑی دیر دا میرے دل چ نا تجسس جیہا ہیگا کہ کیونکہ جتھوں گل ہوندی نا ساڈے، اکثر کہندے میرپور چ کوٹھیاں دے نقشے بڑے ٹائٹ آ۔ حالانکہ اسی وی سوسائٹی کالونی چ رہنے آں، اسی ادھر نہیں دیکھیا سی۔ جدوں گجرات the area شروع ہو جاندا نا، گجرات، جہلم، تے ایہہ حقیقت والی گل آ، ایہناں علاقیاں دے وچ واقعی یورپاں دے سارے نقشے نیں، کوٹھیاں دے جنے وی مطلب نیں، اوہ ڈفرنٹ آ ادھر نال۔ ساڈے علاقیاں دے وچ نقشے ہور طرح دے، ایہناں دے نقشے بڑے پیارے کوٹھیاں دے۔ تے انشاءاللہ چکر لاواں گے راحیل بھائی تہاڈے کول۔ دعا اے اللہ تعالیٰ تہاڈے اپنا بچے لے کے جا رہے او، ایہناں دی زندگی ہووے پلن، اسی چکر لاواں گے، اودوں وی ایہناں دی ویڈیو بناواں گے، ملاقات وی تہاڈے نال ہوئے گی۔ دوستو، پنجابی شوق تے نئے او، سبسکرائب کرو، ویڈیو نوں لائک، شیئر، کمنٹ ضرور کریو۔ کسے وی قسم دا کوئی جانور چاہیدا ہووے، کوئی معلومات چاہیدی ہووے، کوئی بچہ کارگو کروانا ہووے لے کے، فیصل آباد چ میری رہائش اے، تہانوں پتہ، نمبر میرا نیچے چل رہیا ہوندا، 03015014241۔ تے میرے نال رابطہ کرو انشاءاللہ۔ کوئی چیز چاہیدی اے، کارگو کروانی، آ کے لے کے جاؤ گے، مینوں ڈبل خوشی ہوندی اے اس چیز دی۔ تے اس نال دیو اجازت، ملدے آں انشاءاللہ اک نویں ویڈیو نال۔ اللہ حافظ۔